salat sunat salat حضرت ابو بکر صدیق یہ تے مرشد جو چھا سمجھو نبی سونے دے انہاں چھا سمجھو پان جڑو سمجھ پان جڑے مت کو سر قربان کردا صاحب سر کٹرایا پر جو دھرم چھڈو پکو کفر چھڈو نبی پاک دے کار وتر چھڈ پان جڑے تے کار خدا کا ہدایت کرے مسلمان او مجھے عطا سے خدا کا ہدایت کرے تو جو اس کے جو نبی پاک دے شان دے گستاخی کر کر کو کافر تے کرو سر دی دو تے محمد یہ رقم دور نکل مو پھری دو کیرو او کافر بعد اکاؤنٹ دی تاری بکن تو کھٹائی کرو کاتے ور چنڈا دے آئے چھ صدیق نبی پاک دے گھر ور دے تو مت نبی خبر گا اور ان کا وتی گھر ا بھی پٹ دو کیرو دو امر تے تو مت ہن دو تے جگ دے مومن دی ماں نبی جو گھر واری مومن جو مارو اہنیا لا النبی اولا بالمومنین من انفسهم وازواجه امهاتهم نبی جو گھر واری مومن جو مارو جے ماں مو تو جائے جے ماں مو ہے جاؤ جے ماں مو ما جاؤ مجھ امت نالو زینبا خدا قران میں نہ فرماتا دشمن تو جی ماں زینبا تو جو پی ماں تو کہ ماں تو جی ماں ہے اللہ تو جی ماں وہ ہے کہ محمد جی رانی ہے یہ ماں نہ چھو جے کہ جاؤ جے ماں رب جی ذات فرمائے تے مصطفی جو رانی اوہن کہا جو مار اور انہیں تو شان چاہے تے یا نساء النبی او نبی جو گھر واری لستن کا آدم من النساء تا بن عورتن جڑیوں نہ ہو بن عورتن جڑیوں نہ ہو اکھوں بھی ہن اساں دے گھر واری وانگر وات مبارک بھی ہن اساں دے گھر وانگر وار بھی ہن اساں دے گھر وانگر کپڑا بھی پائی دیوں ہتھ بھی ہن او پیر بھی باوجود انہاں دے جے کہ نبی دے سینے سا لگن تو تیری کھے رب فرمائے تو اے بے مثلن جے جے سینے سا لگی ہوندی او کی نہ بے مثل یا نساء النبی او نبی جو گھر واری لستن نہ ہو تو کا آدم دنیا دے عورتن کے ہوتا نہ ہو بادشاہ جو گھر والے ہکڑے طرف رانی ہکڑے طرف تاجدار جو گھر والے ہکڑے طرف محمد جی رانی ہکڑے طرف ہمیں چھو بند کے ساتھ بند کرے جو خدا جب مندہ ماکل مارے پڑی گئے سلات پڑھ سونے دے کہ نبی جو گھر والے دنیا جے اور تن جے ہوں نہیں تو محمد اگر تو پانا جیڑو بنائی ویٹھا مجھا حضیر دوستوں کو تو خدا جو بھاؤ بھی کرے سرکار کی ذات بابرکات اے ہو تا بے مثل نبی دی ذات بابرکات ام المومنین عائشہ صدیقہ دی فرمائے تے منہ جو پائے خانو اے نبی جو پائے خانو اکڑی گال جو سائیں پائے خانو کر ایندا انہی جا تے ماں بھی پائے خانو کرن ویندی تو پوچھے کہ بلا پائے خانو کری آیا ہو کہ ہاں ماں جو موٹی تا تے وما نرا من العزا ماں نبی پاک دے پائے خانے دی کاش اے دی زمین تے نٹ سبحان اللہ اے ماں پائے کھانو کیا مولی صاحب تو پائے کھانو کرے تو تھپ ساڑی ہونے مگر جب انی اری ہو راہ دل مشک ماں کے انہی جائے تو مشک امبر جی خوشبو ماں مجھا عزیز دوستو نبی کی ذات بابر کا حضرت ابو بکر صدیق انہی جو ایمان تک اتھو شاہ سوچے سائیں دیکھا جب را زمانے جو ٹری شریوں مجھے پسند ہے دیکھے لال تھا محبت کہ وقت سا محبت زمانے تو صحیح کہ زمین اٹھن مگر ابو بکر تے کہ بلا ان نظر الى وجه رسول اللہ یا رسول اللہ تو جو چہرہ ہو جے مو جو نگاہ ہو جے تو جے چہرے دے جو ہی خلاف ہو جو دسا سبحان اللہ سبحان اللہ یہ نتی تے من جن جو دسا را جو نڑسا ان نظر مطلقا مولا صاحب تے ویکھا ہوندا ان نظر معنی دسن الى وجه طرف وجه معنی مو رسول اللہ دے منہ دے بیٹھو دسا کو وقت نتی تے پیپر دے دسا ٹرے پر نڑسا ساجے جو دسا تے سو من نڑسا جو ہی خلاف مو جو نگاہ ہو جن تو محمد چہرہ جو چہرہ بھی مصطفیٰ جو چہرہ ہو اکڑا ایڑا چہرہ جو سکھیوں دی سو صبح جو تے سجو دی مانی نہ ونے مگر مصطفیٰ جو چہرہ ہو جو لا تمس النار مسلم مر رہا نہیں اور رہا مر رہا نہیں صحیح فرماندا تے مجھے عاشق مسلمان ماں محمد جو چہرہ کی ٹھون دے مجھے جہنم دی باہر آ خوش قسمت انسان ہویا جن مصطفیٰ جو چہرہ کی ٹھون اور صحیح فرماندا تے اور رہا مر رہا نہیں مجھے دسن وارے دے متو تے جہنم دی باہر آ پر جے مکھے دسو حیدر کرا دسو مشکل کشا دسو حسین شہید کربلا دسو حسن دبا ڈٹھو خاتون نے جنت ڈٹھو تن انہن ڈٹھو تن وری انہن جی جان تے کئی تن جے متو بھی جان مجھے اللہ لا لا سب تو تے مصطفی دی ذات ہستی ا خدا پاور نو تے مجھے عزیز دوست تو چھوٹو کا لبا شاگرد دی تعریف کر تے استاد دی تعریف کی دی گل ہے لالے مجھے تعریف کیا ڈاڈو قابلا ڈاڈو صحیح لفظ تو کڈے قران بھی ڈاڈو پکو تھس ڈاڈو نیک بیا یہ سجی تعریف ہن کی نہ استاد کی تعریف دے پکھر بھی سکھارے قران بھی سکھارے قرات بھی سکھارے پڑھائی سے بھی یاد بھی کرے دیکھ بنائی مجھے عزیز دوستو تے کرے تا لاؤڈ کی تعریف کرو ڈاڈو سٹھو ا
निकिल सुठी अथस आवाज सुठो तो कदे वो काद सुठा अथस त मिस्त्री को जवाब छ छकी धोने पड़े हां वो खुश थी तो हां अरे तू जो नालो एक तो तू छे तो खुश थे वो थम छे तो थेलो मुदवा तारी बहन दी देते खुश माथो छ नालो न बैठो मित्र पर जेने जी किला कंदे देखो केरो डाका रंग भी बेकार था आवाज भी कोन तो कटे किलू भी बेकार था स्टेज पर दोन जो खेल तो कड़ा जा पुट मा तो जो गोह करो का मुझे गिला तो अरे तू जो नालो तो था वतो से कोन को असा ते लाउड तो लाउ जो ते खाले ते मुंह जो आ मुझे खाले से जी गिला की मा मुंह जी गिला अरे जे मोहम्मद की तारी बदी ते रब की तारी बदी ते मोहम्मद की गिला कितरे भगे हो सब कमाल ते रब जे जात मोहम्मद की लाड़ी के दूजी रे खाली सी जो बन मोटे ने पत्थर को कलमा भरे वने जो काई सजदा कराई मुझे हरन को दामन पे मुस्तफा की दात बाप Terima kasih.